آپ کدی رہا۔ حضور فرمے دن جے اپنے رب دے عذاب کو ٹالن چاہندو، اپنے رب کو راضی کرن چاہندو، تا سجدہ دیواہیں اپنے رب عالی جناب کو، جو جنن بندی جا پیشانیا اپنے مالک دے اگوں نیویچ ویسن، ہوں ویلے آئے ہوئے عذاب واپس تھی ویسن۔ مار کا سارے دے سارے رل تے قسمہ چاہیں دن، جو جب تک آساں روٹھا نبی منا منانی، بچے وچ بہتے ٹکر کھا منانی۔ قبلہ سویلے مار کا گول شروع پہ کریں دن، پر سجن تلن ترین ادھرات ویلے ویدے ویدے یونس نبی دریات ون کھڑن، بیڑی والے کو کھڑے آدن، وے بیڑی والا اسارے اتے منت لا چھوڑو، بے فرمانے دے ملک کنو ساکو بچا چھوڑو۔ چہرہ دیکھ دھاڑ کڑھی ملہ آدھے سائیں تیرے سونے منہ کو خالی بلا من جائد کائنی، پر کیا کرا میں رب دی پکڑ وچ آیا بدام۔ چوتھا دی ہے میرے گھر وچ مصیبت دمی ہے، میری گھر والی درد زہد نال پئی کوک دیئے، اونجا دھارا میں انسوہیں کو سنوا نہیں سکدا، ایہو جائیں پریشانی دے اندر میں توہا کو پار پچا نہیں سکدا۔ یونس نبی میں پھرتے ڈٹھے نے اپنی گھر والی پر میں نے عذر ہونے صحیح کی تھی کرے نا، تو ون پئی میں تے کو اسم آزم دسیں دا، اللہ دا اسم پڑھتے ان دے منہ چ پھوکا لامن تیرے ذمے، رب دے اپنے نا دی برکت نال دکھ ونجامن میرے ذمے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ صحیح میں کیا ونجا کھا پر میں نے تو آنکھ جو میں دئی میں صحیح میں نبی دی گھر علی تے دئی، فرمائنے بھاں میں تیری عزت سارے جگ وچ ودھائیے، پر اجن تے بننا رب دی مخلوق دی دئیے، من گھن ہی دے وچ کوئی چنگئیے۔ جو میں نہ مدنی فرمین سید القوم خادمہم، میں اوہو قوم دا سردار ہے جڑا نکے بڑے دا خدمتگار ہے، جو ایک دی خاطر ایک دے کیتے ہر دی جتی جوڑ تاں تو ایک تھی سے۔ تو سن سنی ہو سی موہ فقیر دی دربار، نام تو سن دو نا کہ ولا موہ فقیر سیندہ سارے بزرگ آدھیں خیر پر سادات دینال سے، تو بزرگ دسیں دے ہن جو بھئی آجڑی جو میں دے ہن نا ان دی کھوئی دے ہوتے پانی پیلا من جانور ہے کن، تو بل ڈاڑھے تے ہینے تا ہونے نا جانور، ڈاڑھے جو مارے چاہینے کو تے ان پانی نہیں پیتا تو بھاج پہ نا جانور ڈر کنوں، موہ فقیر سے ہوں دے اگو بھاج بنجن ہاتھ میں ہاتھ چکتے ہیں۔ اما میں تے کو کچھ نہیں آکیا تورا اپنا جھگڑا تھی گیا، پانی تا پیتی با یارو سوچو تو صحیح، ولی جو جانور اندیا کو ہاتھ ودا بدھیں دے کیوں نہیں، جو ایک دی خاطر ایک دے کیتے ہر دی جتی جوڑتا تو ایک تھی سے۔ آنکھ چاہ جو میں دیا جڑن بی بی حکم نبی دا منتے گئیے، اسم آزم دی جو پھوک فرمائیے، ملہ دی زال سلامت پتر جانتے اٹھی پئی۔ ان کی بلا اللہ سے جو مصیبت دور کر رہے بندے کو شکر شک دے نا، شک دا تہا شکر لیکن کر کھڑے بیمان کفر۔ رب فرمی دے وَقَلِيلٌ مِّنْ عِبَادِ الشَّكُورِ، جو میں رب دے شکر کرن والے تھوڑے ہیں، کفران نعمت کرن والے ڈھیر ہیں۔ شک دہا شکر کر کھڑے بیمان کفر۔ یونس نبی کنو بیڑی کو ٹور گے، 7 میلیں دے فاصلے تھے، گھر گھنویں دے پچھ دے بانی کنو نوکرانی کنو اری بانی ایک ہاں سوچ لائے محل دے اندر، وہ آکھے سائیں او جڑی تسا دائی مئی منگوائیے، ایک دامنی جو منہ تو لائیے، ساری بلڈنگ روشن تھائیے۔ اچھا او ایہو جی سوہنی مئیے، ہاں سائیں اری نوکرانی اری بانی بھاجڑی بھاج ونیاک ہوں کو
جو پردیسی کنو اکھ بدلا چا تے اساڈے نال نکاح فرما چا جرن ونجا کے نوکرانی روڈ تے پاک دل بی بی فرمائے نے ہوں موزی کو ون آکھ جو میڈا نبی نال نکاح ہے تے جدا نبی نال نکاح ہے او سارے مومنے دی ماں ہے تے جڑا ماں کو بھونکے ہوں دی قبر کو بھا ہے پر او کڈن سنبھلنے جڑا ازل دا گمراہ ہے۔ اور یہ کیا کر رہی وہ تو ایمی حدیث ہے اچھا ایمی کر او فلانے کمرے گھن جو ایک سونا لکھا زیورات لکھا سب کچھ نوکرانی لکھایا پر پاک بی بی دی نگاہ چکاکھی نہ آیا سب کچھ دیکھتے پاک بی بی میرے عربی دے جملے کو علایا الدنیا جیفتن مطالبها کلاب جندہ ترجمہ مرشد پاک فرید سائیں کیتے کہ سب کچھ بی بی دیکھتے آدھیے دنیا دا نا بن آشنا دنیا دا نا بن آشنا اے ہائی مکارا بے وفا کھامی نہ موزن دا دغا چون گھن سنائی دی انی کیا تھیا جو تیری نہ بنی تھی سی اوہا جڑی رب گنی کہ بلا جنا لانتی کو جواب ملے اُدو شیطان دا حساب ملے جڑے کمرے وچ بی بی بیٹھی ہے ہوں دا کونڈا بنج لہیں دے اندروں پاک دل بی بی روتے فرمایا ویسا کو کلہ نہ سمجھی مطل سمجھے جو نبی والے کلے ہوں دن رب ہر ویلے سادے رلے ہوں دن پر آنکھ والا تیرے جلوے کا تماشا دیکھے دیدائے کور کو کیا آئے نظر کیا دیکھے ہون او لانتی انہیں ہاتھ دھرمی کرتے اندہ کونڈا لہامن ہا تے رب دے قہر دا آمن ہا زبان نختی ہاتھ تنا باہر ہاتھ پیر ٹنڈے تھے نگچی نال رلین ہون نک زمین تے پیا رگڑیں دے دریا ہنچوں دے پیا وہیں دے گھنٹا گزر گے روندے روندے پاک دل بی بی کو ترس آ گیا آکھ اس کریمہ جے کر مغرور ہا بل بد دعائیں تے بھی میرا دل مجبور ہا جے ہون جھوک گے تائیں غفور دے اگوں دعائیں پیام دین حضور دے اگوں میرے رب فرمایا میری بانی تائیں بخش دیتے میں تا اوہی بخشن ہار رب جو رحمت فرمائی اون لانتی کو خیر آ گئی اٹھا تے بی بی دے قدمے من جاتے آدھے بی بی میں اندھے کنو وڈی خطا تھائیے پر تہاڈی وڈی عطا تھائیے ہن میں مردے تک تہاڈا نو کراں حکم کرو آفر میں نے بیا حکم نہیں جتو اسا کو گھن آئی بلا اٹھائی پچا وہ میں نہیں دس گیا جو یونس آئی کنو بیڑی کو ٹور گے 7 میلیں دے فاصلے تھے ولا واپس بیڑی ودا موڑیں دے اوہا جا ودا گلیں دے پر جنہیں کو رب عشق دا بار چویں دے ان گھدیا منزلہ چاڑیں دے واپس آمین تا یونس سائیں ات کائنی آپ ٹور پن اتلے پتان دی طرف بچے روتے دن بابا پار جلسوں تے امڑی نہیں لبھنا ات کھڑسوں تے امڑی نہیں لبھنا نہ پار کرارے نہ ات بہارے سجنے دے بغیر دلڑی بے قرارے فرمیندن سچ چاہ دو میرے بچے پر بلا سا کو ات جانے وہ جت ہومن سارے انے نہ کوئی سادی ذات سنانے نہ کوئی ساکوں مننے پتر آنسوں ہے ملک جو جلسوں یہ شریک آلے تانے کرنے تو بچ رہے نہ تا آسن جے کوڑیچ تے آئیں تا ہون بی بی کی تھائیں حالانکہ جہاں مسلمان ہے اندہ این ایمان ہے جو نبی والے کو ہر دم امان ہے اللہ خود انہیں دی عزت دا نگہبان ہے پر او کٹن مننے جڑا دھر دا بیمان ہے آوے بیڑی والا سا کو پار پوچھا
وہاں کے سونا بیڑی کنارے نہیں لگ سکتی، پانی ہے چھوٹا تے ہے تیز، تو سب بچے کو مونڈے چاہتے پانی جھاگاؤ، میں کرایہ بھی نہ گھنسا تے مفت چاہیے سا۔ ہن سرکار یونس سائیں بڑے پتر کو دریا دی کندھی کھڑے دن، چھوٹے کو مونڈے چاہتے ویندن، جڑا ادھ پانی جھاگ ویندن، پچھلا دھار کڑھیں دے، آدھے ابا میں کو نہر چاہی ویندے، سائیں جو پھرتے ڈٹھے پتر کو نہر دے موہچ، مونڈے والے کا نو ہاتھ چھوٹ گئے، ویر جو ڈٹھے ویر کو نہر دے موہچ، اوندا بھی ہاتھ چھوٹ گئے، 5 منٹ نہیں گزرے، ایک سیڑھے چ گم تھی گئے، بیا جھیلے چ گم تھی گئے، آپ اٹھائیں ترے دیوارا روندے روندے نبھایا، کر کر یاد فرید سجن کو، لا گل رومن ایک ایک وان کو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ قبلہ تری جانی ہے، تقدیر دامی ہے، وات بیڑی تے سوار ون تھے، چلتے چلتے جنن بیڑی ادھ دریائے چ گئیے، گھمر گھیرے چ پھس گئیے، ایڈو رب دے قرآن آباد فرمائیے، از آبا کا الال فلک المشہون، جنن بیڑی گھمر گھیرے چاہیے، ملا دے وے میاں جڑا اپنے مالک کو رسائی ودا ہوئے، اپنے خالق کو رنجئی ودا ہوئے، اوہو بندہ لہ بنجے، ورنہ 70 بندہ غرق تھی دے۔ روتے یونس ہی فرمایا وے ملاحا 70 بندے بچوں کہیں کو ٹھکا نہ لاویں، سدھا میں ڈو پیامی، دریا دے نامے میاں، چہرہ دیکھ دھاڑ کڑھی ملاحا، آدھے سائیں میں اہداں اوہو لہ ونجے جڑا گناہگار ہوئے، فرمائنے تے کو پتہ کہنی عشق دے رمزیں دا، کہ نہیں پار دے دے گناہ کمامن والے کو، کہ نہیں بار دے دے یاری لامن والے کو، نا سائی نا تسا نہ منجو، فرمائنے جے رب دی رضا دیکھن چاہدی، میرے رب دی مرضی دیکھن چاہدی، ول پکھا چاہتا۔ قرآن فرمیندے فساہما فکانا من المدحدین، جنن ترائے واری پکھے کو بھمایا، سیدھا یونس نبی دے سر تے آیا، جس ویلے آپ نے رضا دے ملک دا ارادہ بنایا، تے قدم کو دریا وچ پایا، حکم عرش کنو آیا، فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ، آپ بلہانگ دریا وچ ولائیے، مچھی حکم گھنتے آئیے، آپ جھوک مچھی دے پیٹ چ ونج لئیے، آپ وستہان مچھی دے پیٹ چ، ذکر کھلا سنی دا سارے بیٹ چ، او دو بچے قبلہ جے کو نہر چاہتے بھنے، اگو کھڑا شکاری او ترک دھیدہ پتر، لا ولد بیچارہ نٹھس بال کو نہر دے موہے چ، مارے تیر نہر کو، نہر دا جگر پھٹ گئے، پر بال کو دندڑی بھی نہیں لگی، او تر روندہ ادنے بال کو، آج گھر گھن گئے نبی دے لال کو، لاکھ خوشیاں تھیاں شکاری تے شکاری دی زال کو، اُڈے پانی وے جہانڈ پئی کھڑیے، کہیں کنے کھگا، کہیں کنے ملی، کہیں کنے سنگارا، لیکن روندہ کھڑے بڑھڑا لا ولد بیچارہ، او ترک بڑھڑا کھڑا روندے، آدھے یار میرا جالا چھکیندہ نہیں، جالا اڑگے چھکوا گھنو، نوجوان پہ کھل دیں، وہ او ترکا خدا تے کو کئی محت نہیں دیتی،